السلام علیکم، ہیلو، ہائے تے فیر اک واری السلام علیکم۔ تے کی ایہہ حال تہاڈا؟ میں ہاں پروین مسعود، تہاڈے ساریاں دے نال موجود ٹی وی تنویر بخاری توں۔ تے ٹی وی تنویر بخاری تے تسی تازہ بتازہ ویڈیوز ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن نوں دباؤنا نہ بھلنا، تاکہ ساڈی کوئی نویں ویڈیو جدوں وی تہاڈے تک اپڑے تے تہانوں اوہدا فوراً توں پتہ لگ جاوے تے تسی ساڈے اس ٹی وی تنویر بخاری دا آنند ماندے رہو۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزانِ گرامی، السلام علیکم ورحمۃ اللہ۔ میرا ناچیز دا تعلق موضع ماڑی خرد، ضلع شیخوپورہ، تحصیل ہن مریدکے وے، سابقہ پہلے شیخوپورہ سی۔ تے ڈسٹرکٹ شیخوپورے دے وچ اک ماڑی خرد دے ناں توں پنڈ اے جناب، اوتھوں میں بلانگ کرنا، اوہ میری جمن بھوں اے۔ میرا ناں طارق محمود ماہر اے جی۔ میرے والد گرامی دا ناں نعمت اللہ عاصی جی۔ میں پیشے دے اعتبار نال پٹواری ریونیو، جبکہ ادبیات دے حوالے نال کافی زیادہ کتاباں لکھن دی مالک دی ذات نے مینوں توفیق عطا فرمائی، جیہدے وچ کجھ چھپیاں۔ سر دست اک کتاب علم و عرفان اردو بازار توں دسمبر 2006 چ میں شائع کیتی۔ اس توں بعد فیر لکھن دا سلسلہ جاری رہیا۔ تے دعا اے کہ اللہ تعالیٰ دی ذات ایہہ مشقِ سخن دا سلسلہ میرے سمیت باقی وی جیہڑے ادب دے میدان وچ لکھن آ رہے نیں، اللہ دی ذات انہاں دی توفیقات چ اضافہ فرمائے۔ اج حسنِ اتفاق نال کڑیال شریف دی دھرتی دا مان، بلکہ علم و ادب دی جان، جناب سید تنویر شاہ بخاری آف کڑیال شریف نال دوسری ملاقات دا شرف حاصل ہویا تے انہاں بے پناہ محبت توں نوازیا۔ میں تہہ دل توں انہاں دا شکر گزار ہاں کہ ساڈے جیہے جیہڑے علم دے طالب علم نیں، انہاں نال ناف توں صاف ہو کے کمال حد تک محبت جیہڑی اے، اوہدا دان کردے نیں۔ اور ایہہ ازل توں انہاں دا وتیرہ رہیا اے، ایہو جیہے لوکاں دا۔ میں دعا گو ہاں کہ مالک دی ذات ایہو جیہیاں عظیم ہستیاں جیہڑیاں نیں، انہاں دا سایہ شفقت تا قیامِ قیامت ساڈے جیہے علم دے جستجو رکھن والے طلبگار جیہڑے، انہاں تے قائم و دائم رکھے۔ تے حکماً حکم دی تعمیل کردیاں ہویاں میں اک پنجابی غزل پیشِ خدمت کرنا جناب۔ تے قبلہ اجازت مرحمت فرماؤ۔ تے سامعینِ گرام، پنجابی اک غزل دا مطلع پیش کرنا کہ نیتوں نیت کسے نوں جد دا اپنا آکھی بیٹھے آں۔ نیتوں نیت کسے نوں جد دا اپنا آکھی بیٹھے آں، اودوں دے ای اوہدیاں راہواں دے وچ راکھی بیٹھے آں۔ نیتوں نیت کسے نوں جد دا اپنا آکھی بیٹھے آں، اودوں دے ای اوہدیاں راہواں دے وچ راکھی بیٹھے آں۔ تے آ جاوے جے کدھرے جنھے آؤن دا کارا کیتا اے۔ آ جاوے جے کدھرے جنھے آؤن دا کارا کیتا اے، سانوں وی مڑ جاپے جیویں وچ وساکھی بیٹھے آں۔ سانوں وی مڑ جاپے جیویں وچ وساکھی بیٹھے آں۔ اتے پیار پریم دا چاء سی چوکھا، پیار پریم دا چاء سی چوکھا، اوہ وی کر کے ویکھ لیا اے۔ سانجھ سمیں دیاں دھپاں دے وچ تن من لاکھی بیٹھے آں۔ پیار پریم دا چاء سی چوکھا، اوہ وی کر کے ویکھ لیا اے۔ سانجھ سمیں دیاں دھپاں دے وچ تن من لاکھی بیٹھے آں۔ تے ہن کسے نے دھوکا کرنا اے ساڈے نال کی ماہر جی؟ مقطع حضور۔ ہن کسے نے دھوکا کرنا اے ساڈے نال کی ماہر جی؟ ہن تے ہر شے اس جہان دی ہتھیں گاکھی بیٹھے۔ زبان چ لکھی گئی اک غزل پیشِ خدمت اے۔ جس دا مطلع کجھ اس طرح اے کہ ریجھ سمیں دیاں ساریاں ریجھاں موئیاں نیں۔ ریجھ سمیں دیاں ساریاں ای ریجھاں موئیاں نیں، اتے کی دساں میں میرے نال کی ہوئیاں نیں۔ ریجھ سمیں دیاں ساریاں ریجھاں موئیاں نیں، کی دساں میں میرے نال کی ہوئیاں نیں۔ تے ایہہ وی اوہدے ہتھ دی نیکی جاپی اے، ایہہ وی اوہدے ہتھ دی نیکی جاپی اے، راہ وچ گڈیاں جیہڑیاں سولاں ٹوہیاں نیں۔ راہ وچ گڈیاں جیہڑیاں سولاں ٹوہیاں نیں۔ تے حشر دیہاڑے اوہ کی منہ وکھالن گے؟ قبلہ، حشر دیہاڑے اوہ کی منہ وکھالن گے، لکھاں جاناں جنہاں جگ وچ کھوہیاں نیں۔ حشر دیہاڑے اوہ کی منہ وکھالن گے، لکھاں جاناں جنہاں جگ وچ کھوہیاں نیں۔ تے مقطع پیش خدمت کہ سونہہ رب دی ہر اتھر لہو دا کریا اے۔ سونہہ رب دی ہر اتھر لہو دا کریا اے، جد ماہر نے اوہدیاں گلاں چھوہیاں نیں۔ سونہہ رب دی ہر اتھر لہو دا کریا اے، جد ماہر نے اوہدیاں گلاں چھوہیاں نیں۔ ریجھ سمیں دیاں ساریاں ریجھاں موئیاں نیں، اتے کی دساں میں میرے نال کی ہوئیاں نیں۔